برادری والے کہندے نے محمد دا مان ہے جی دے اندر عیب نہ ہوئے، محمد دا مان ہے جی دے اندر کمی نہ ہوئے، سستی نہ ہوئے. یہ نام بڑا بے عیب ہے. بچے کو غلطی ہو سکتی ہے، کمی ہو سکتی ہے، تو سا نام محمد رکھا ہے. محمد بے نام بے ریب لا عیب نہ ریب، بے عیب نام نبی پاک علیہ السلام دائے. تے مکے والے کہندے نے سردار جی نام ایسی سی رکھنا جو کہ بچے کو غلطیاں ہو جاندیاں نے. سردار عبد المطلب فرماتے نے مکے والے ہو پہلے میرے پوتے محمد دا دیدار کرو، پھر تبصرے کرے آجے، پھر اپنیاں گلاں سنایا جے، پھر اپنیاں یہ داستانہ کہانیاں بیان کرے آجے. 7 دن گزر گئے تے نبی پاک نو سردار عبد المطلب نے اٹھایا، ساری برادری قریش قبیلے کی دعوت کی تھی، کھانا پکایا، کیکا کیتا. سردار عبد المطلب نے ساری برادری نو بلایا. جدوں برادری کھانے تے آ گئی تے کھانا کھان لگ پئی. سردار عبد المطلب نے میرے پیغمبر نو اٹھایا تے نبی پاک نو لے کے آئے. نبی پاک علیہ السلام نے جدوں رشتے داراں دے اندر لے کے آئے، سردار عبد المطلب فرماتے نے مکے والیو تا کہن لگے سب نو اکھیاں تے چکو، میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو. نبی پاک علیہ السلام دی زیادت تے کرو، بیکو تے صحیح دیدار تے کرو. دیدار کرن تو پہلے اعتراض کر دیتا جے بیکو نبی پاک دا دیدار کرو. تا کہن لگے سب نو اکھیاں تے چکو، میرے پیارے بچڑے دا مکڑا تے تکو. جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں، میں دا نا سونا محمد ہی رکھاں. نبی پاک علیہ السلام دا نام رکھاں گا. سنو جناب، نبی پاک علیہ السلام دا نام رکھیا گیا. ہن عرب دے ماحول دے مطابق، مکے دے ماحول دے مطابق دائیاں آدیاں سن تے بچیاں نوں لے جاندیاں سن، پنڈاں دے اندر جا کے، دیہات دے اندر جا کے تربیت کردیاں سن. ہن ایتھے بھی دائیاں آئیاں، طیب دیاں بیبیاں آئیاں. نبی پاک علیہ السلام دے بارے پتہ چلیا تے کہندیاں نے بچہ تے حسین پر ہے یتیم ہے، ایک قسمت والی بختہ والی. اصل میرے اللہ پاک دی ونڈ دے تقسیم سی. اللہ پاک نے حلیمہ دی قسمت جگانی سی، مقدر جگانے سن. اللہ دے ستے نصیباں تے اپنا کرم کرنا سی. جدو حلیمہ ساتھیاں آئیاں تے بی بی آمنہ نکلنا کیتیاں، جدو نبی پاک نو ویکھیا، نبی پاک دے حسن دے نظارے کیتے، جا کے اپنے خامد حارس نو کہندیے بچہ بڑا حسین پر ہے یتیم ہے، میرا دل جانتا ہے کہ یتیم نو اٹھا لئیے، شاید اللہ برکتہ فرما دے. خامد نہ مشورہ کیتا تے نبی پاک علیہ السلام نو نال لیا. اور سنو میرے پیغمبر دی آمد، نبی پاک علیہ السلام دی بیست یا بہاراں سنو ذرا. جدو نبی پاک علیہ السلام نو سواری تے بٹھایا، ناگر سواری ہے. جدو مہارا نبی پاک نے پڑھیاں تے اللہ پاک نے انج لگدا ہے جویں سواری دا انجن ہی تبدیل کر دیتا ہے. چونکہ ڈرائیور اللہ پاک نے نبی پاک جیسا عظیم ہیرا دیتا ہے. بی بی حلیمہ فرماندیاں نے میری چھاتی کے اندر دودھ خشک سے جدو میں نبی پاک نو سینے لایا، اللہ پاک نے میری چھاتی کے اندر دودھ جاری فرماتا. جدو میں دیر پہنچی نا، بنو ساز پہنچی نا، میرے گھر کھجوراں دا ایک درخت ہے، وہ دے اندر کھجوراں نہیں ہوندیاں، خشک ہو گیا، سوکھ گیا ہے. جدو مدینے والی سرکار نے قدم رکھی آئے، اللہ کریم نے سکیاں کھجوراں ہرا فرما دیتا ہے. کہ نبی پاک علیہ السلام دی ذات پاکے پھر میں کیوں نہ کہاں، ایک کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں، کلے نے پھول دے کلیاں ہزاراں مسکرا پئیاں.
نبی پاک دی آمد دے باہر آئیاں سنو ذرا اللہ پاک نے برکتاں کر دیتیاں نے نبی پاک جدو چلن دے قابل ہوئے نے چلن دے قابل ہوئے سنو ذرا میرے پیغمبر اسلام جدو چلتے نے کدے گردے نے کدے کھڑے ہوندے کدے چلتے نے حلیمہ ساتھیہ محبت کرتی جو کہ پہاڑیاں والا علاقہ پدریلا علاقہ پہاڑ والا علاقہ بنو سات تقریباً مکہ پاک تو 100 کلومیٹر بنتا ہے اس تو اضافی سفر بنو سات دا بنتا ہے جتے میرے پیغمبر دا بچپن گزری آئے حلیمہ ساتھیہ محبت کر دی پیار کر دیے دعاوں دن دیے اہل دلیوں دے لفظہ دی ترجمانی کی دیے سونیاں چالا والیا اولے اولے قدم ٹکایا کر سونیاں چالا نہ پڑھیا جائے کہ تو آٹے تے افیار درج نہ ہو جائے سونیاں چالا بندیاں دے چوری دے ڈکیٹی دے پرچے ہوتے نے اگر نات پڑھتے اگر ہو بھی جائے پرچہ تے کوئی گل نہیں سونیاں چالا خدا پاک دی قسم دی محبت نہ نات پڑھو ذوق نہ نات پڑھو ذرا دل تو نات پڑھو ذرا سونیاں چالا نبی پاک علیہ السلام دا چلن اللہ قرآن بنا دے سون قرآن بنا دے کھان قرآن بنا دے اللہ میرے پیغمبر دیا دعوت یا قسمہ اٹھائے سونیاں چالا والیا اولے اولے قدم ٹکایا کر گود میری وچ کھیڈ لے گود میری گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونا ہی من مونا ہے سونا ہی من مونا ہے چنوی تیرا کھلونا ہے سونیاں چالا والیا اولے اولے قدم ٹکایا کر اور بڑا کمال جملہ ادھر توجہ کری تیرے سینے ٹھنڈ پاواں بلّاں تے کھنڈ پاواں سونا اے من مونا اے چنوی تیرا کھلونا اے ماں صدقے جاوے سونیا اے مکڑا نہ چھپایا کر سونیاں چالا والیا اولے اولے قدم ٹکایا کر چڑھے جوانی خیر دی چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی ماما دعاواں دیندیاں محبتاں کردیاں پیار کردیاں نے اس واسطے حلیمہ ساتھیاں میری سرکار نو دعاواں دیندیاں محبتاں کردی پیار کردیے چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی ماں صدقے جاوے سونیا ماں باری جاوے سونیا ایویں انگلی نہ ہلایا کر سونیاں چالا والیا اولے اولے قدم ٹکایا کر اللہ پاک نے میرے پیغمبر دی آمد کا ذکر فرمایا الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل اللہ پاک نے میرے پیغمبر دی آمد دے تذکرے تورات دے اندر فرمائے انجیل دے اندر فرمائے لو سنو میرے پیغمبر دی آمد دے تذکرے تورات و انجیل دے اندر میرے پیغمبر آج دنیا دے تشریف لے کے آئے بچپن میرے پیغمبر دائے نبی پاک علیہ السلام نو سردار ابو طالب نال لے گئے شام دے سفر دے اندر گئے ایک راہب یہودی راہب بیٹھا ہے عیسائی یہودی نبی پاک دی صفتاں جو کہ تورات انجیل دے اندر پڑھ دے سن راہب نے جدوں ویکھیا کہ قافلہ آندا پیا ہے شام دے رستے جاندا پیا ہے انہیں قافلے والیاں دے کھانے دا اہتمام کیتا کھانا تیار کیتا تے قافلے والیاں نوں پیغام بھیجیا کہ قافلے والیو اج تسی میرے مہمان ہو میں تہاڈا میزبان ہاں
اج میرے گھرے کھانا کھانا ہے تشریف لے کے آنی ہے. قافلے والے نے جدوں پیغام ملیا تے قافلے والے کھانے تے آئے تے سردار ابو طالب کہندے نے بیٹا محمد تو ایتھے ہی رہ اسی آندے پیاں. دل دے اندر خیال سی یہودی نبی پاک دے دشمن نہ بن جان, عیسائی نبی پاک دے دشمن نہ بن جان. جدوں یہ سارے قریش والے قبیلے والے مکے والے قافلے والے جدوں دے کھانے تے تشریف لے کے گئے تے انہیں جدوں ویکھیا تے نظر مارتا مارتا کہندا ہے مینوں انج لگدا ہے جویں برات بغیر دلہے تو آ گئی ہے, براتی آ گئے نے لاڑا آئی کوئی نہیں. انج سمجھ لینا یہ ساری برات محمد اللہ نے دلہا بنایا ہے. دھیان دا دلہا آئی نہیں, برات کے میں آئی ہے کہنے لگے یار ایک بندہ نہیں آیا, کہنے لگے نہیں ایک کو بچہ ہے جنہوں چھڑ کے آیا. رائف کہتا ہے کہ جدے اعزاز دے اندر اکرام دے اندر جدے عزت توقیر دے اندر میں کھانا کیتا ہے انہوں کیوں چھڑ کے آئے جے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نو لین واسطے چلے گئے. سنو میرے پیغمبر دی عظمت احترام شان سنو ذرا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عزت کی ہے, گرمی دی شدت بڑی ہے, عرب دا علاقہ بڑا گرم ہے تے شدت بڑی ہے. اللہ ذوالجلال دی قسم ہے جدھر جدھر میرے پیغمبر جاندے نے آسمان دا بدل چھاں کیتی جاندا ہے. نبی پاک علیہ السلام تے بدل نے سایہ کیتا ہے, جدن میرے پیغمبر جاندے نے بادل ادھر جاندا ہے. نبی پاک نو دھوپ بھی نہیں لگدی پئی. نبی پاک کھانے تے تشریف لے کے آئے نے. اللہ اکبر اللہ. جدوں میرے پیغمبر آئے تے یہودی دی نظراں پیاں آندا ہے تے او ہوئی بچہ ہے جڑا اللہ دا آخری نبی ہوئے گا. ادھر سر تے اللہ نبوت دا تاج سجائے گا, بلکہ نبوت دا نہیں ختم نبوت دا تاج سجائے گا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا بچپن آندا ہے دا ذکر تورات کر دیے, انجیل کر دیے. یہ ہوئی بچہ اللہ دا آخری محبوب پیغمبر آئے گا. الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل. اللہ پاک نے میرے پیغمبر دے تذکرے فرمائے, توجہ کرنا ذرا پھر میں کیوں نہ محبت دی گل کراں. تذکرے نے عام تیرے عام تیرے عام تیرے, تذکرے نے عام تیرے ہوندے صبح و شام تیرے, ہوندے صبح و شام تیرے, بادشاہ غلام تیرے, بکریاں چران والیا پھلکاتے جان والیا. رب محبت نہ پڑھو ذرا طٰہٰ دی شان والیا, پھلکاتے جان والیا. اچائے مقام تیرا سونا ہے بیان تیرا, اچائے مقام تیرا سونا ہے بیان تیرا, راضی رحمان تیرا, جام کوثر پلان والیا. اللہ پاک نے میرے پیغمبر دے تذکرے فرمائے. سنو ذرا میرے پیغمبر دی داستان سنو. اج اندر سلمان فارسی کہندا میں آساں لائی بیٹھا کدوں موقع ملے تے میں مکے جاواں. ایک قافلہ مکے جاندا پیا, قافلہ مکے جاندا پیا. میں قافلے والیاں نوں ملیا, میں کیا کتے جانا, کہندے حجاز جانا ہے, مکے جانا ہے. سلمان فارسی فرماتے نے مینوں بھی لے جاؤ. اج جنیاں میریاں بکریاں نے ہیڑ بکریاں دا میریاں ساریاں بکریاں لے لو, مینوں مکے لے جاؤ. میریاں بکریاں تواڈے تے حلال نے, مینوں مکے لے جاؤ. قافلے والیاں نے سودا کر لیا. اللہ تینوں مینوں بھی مکے لے جا. میرا دل کردا ہے محبت دا گلائے عقیدت نچاور کراں. مکے شہر نوں چلیے جتے رحمت رب غفار دیاں. مکے شہر نوں چلیے جتے رحمت ٹھاٹھا مار دیاں. سونا مکہ امنا والا, سونا مکہ امنا والا,
جتے رحمت دا پرنالا پیا رحمت ڈاٹا مار دیا مکے شہر نو چلیے جتے رحمت رب غفار دیا مزہ نہیں ہے کوئی پھر کہہ دیو کعبے دے دوالے گھما کعبے دے دوالے گھما نالے حجر اسود جمعہ کعبے دے دوالے گھما نالے حجر اسود جمعہ اے سنتا میری سرکار دیا اے سنتا میری سرکار دیا مکے شہر نو چلیے جتے رحمت ڈھاٹا مار دیا صفا مروہ دے چکر لاواں میری ماں دیا اے ادا صفا مروہ دے چکر لاواں صفا مروہ دے چکر لاواں میری ماں دیا اے اداواں اوہ یہ ساری گل دے پیچھے نا خدا پاک دی قسم صرف اینی گل جے ایک جنگل سی ایک بیابان سی قرآن کہندا غیر سی زارن درخت پودے یہ سبزہ ہے ہی نہیں سی جنگل بیابان سی باب ابراہیم نے بیوی نو چھڈیا کہندی جنگلے چھٹ چلیو گناہ کیے کہنے لگے رب دا آرڈر ہے ایکو جملہ بولیا اے ابراہیم اگر اللہ دا آرڈر ہے واللہ لا یخزیک اللہ ابراہیم پر کوئی پرواہ نہیں اللہ ساڑی حفاظت کرے گا رب دی مانے چلے جی رب دی مننی ہے فرمایا چاہ اور کوئی خاتون ہے پاکستان ہے ہندوستان بر صغیر ایشیا پورا یورپ ایک ہے ایسی خاتون جدا سائی بلا وجہ انہوں جنگلے چھاٹ آئے تے روٹی پانی دا انتظام ہی نہ تے بندہ بشر بھی ہوتے متھے تے آکے میری رب دا آرڈر میں چھٹی چلیا تے آکو بیوی کیسی ہے وہ کہے اچھا جتے انہوں رب آرڈر دیتا ہے تو میں قبول کر دی دیا اللہ تیرے حاجرہ اے تیرے لفظان دا میں مول پاواں گا مشرق تو لے کے مغرب شمال تو لے کے جنوب تک میں حج تے رکن میں تیریاں عداواں قیامت تک لئی حاجیاں نہیں صفا مروہ دی سائی بنا دیا کائنات ساری جان دیئے تے بی بی حاجرہ دی یاد تازہ کر دیا کئی ہزار سال پہلے یہ خاتون دے بچے نو پیاس لگیے ماں دی ممتا تڑپی تے دوڑی صفا تے مروہ تے وہ جتے دوڑ دے سانا سنٹر ایک کو نیوی جگہ وہ کیے ماشاءاللہ جنہیں گئے انہوں نے پتا ہے نا وہ نیوی جگہ وہ تو دوڑ پہ دیا صفا تو بھی اسماعیل نظر آمدہ سی تے مروہ تو بھی دستا سی کہ میرے بیٹے کو کچھ ہو نہ جائے تے وہ نیوی جگہ سی نا وہ تو نظر نہیں سامتا تو پاج کے دوڑ کے اچھی جگہ دے نظر مار دیا سان کہ میرے بیٹے نے کوئی نقصان تے نہیں پہنچ رہا اللہ اس ماں دی بے قراری نو عدامہ بنا دیا اور اللہ پھر اسماعیل دی لڑی دے اندروں اسماعیل دی اولاد دے اندروں عدنان تو پھر نبی پاک علیہ السلام دا خاندان ہاشم تو قریش تو اللہ نے محمد کریم نو پیدا فرمایا اسحاق دی لڑی جو 40,000 اسماعیل دی لڑی جو ایکو محمد ہے پر سارے نبیوں دا سردار ہے سرکار مدینہ جناب محمد الرسول اللہ رازوقنا درود پاک پڑھو گل مکائیے جناب محمد صلی اللہ علیہ وسلم نل پیار کنوالو توجہ کرنا ذرا اور سلمان فارسی آسان نہیں بیٹھا ہے قدم بھگے جاؤں میرا دل کرتا ہے کہ میں توڑا دل در پاؤں آگ بھڑک دیئے وچ سینے کدو جاما مکے مدینے آگ بھڑک دیئے وچ سینے کدو جاما مکے مدینے ہوتے قسمت والے جینے جنہ ڈیرے ہوتے لائے اللہ دن جیتی آوے ہر مومن مکے جاوے اللہ میرے پیغمبر دا گرد حالہ بنی ہوئی نے
काबा ते रब दी कसम है सहाबा दी महफिल दे अंदर मेरे नबी इंज सजदे ने जिवें आसमान दे तारियां दे अंदर चन्न सजदा है। मेरे नबी तशरीफ फरमाने सलमान फारसी कहंदा सोनिया सुनो मेरी गल सुनो जरा अपने बाप तो शुरू कीता मूसल दस्या बगदाद दस्या उमोरिया दस्या फिक दा विकांदा सोनिया तुहाडी आमद दा मुंतजर सा तौरात दस दी इंजील दस दी अल्लाह दा आखिरी नबी आएगा तुहाडियां पंज निशानियां ईसाई राहब ने मैनू दसियां मैं तौरात पढ़ी इंजील पढ़ी आसां ला के बैठा सज वेला आ गया है सोनिया निशानियां भी पूरियां हो गई ने हुण मैनू कलमा पढ़ा लो अपना मुरीद बना लो अपना खादिम बना लो सोनिया कलमा पढ़ा लो। मेरे नबी दी गल सुनी जाते ने काबा दे रब दी कसम है सलमान गल्लां कीती जांदा है अपनी कहानी दास्तान सुनाई जांदा है मेरे नबी नाले सुनी जाते ने नाले रोई जाते ने जदों नबी पाक ने दी गल सुनी ते आप फरमाते ने लौ कान दीन बुखारी दी हदीस पाक सुनो जरा लौ कान दीन अल सुरैया मेरे नबी फरमाते ने सहाबियो अगर मेरा दीन सुरैया सितारे ते हुंदा किते सुरैया सितारे ते मेरा दीन इस्लाम मेरी शरीयत सुरैया सितारे ते आसमान दे अंदर हुंदी ते मेरा सलमान उत्थों जाके भी मेरा दीन हासिल कर लेंदा। शरदे सजदे कर करके मेरे आका रब नू मना लेना शरदे सजदे कर करके मेरे आका रब नू मना लेना साडे वर्गिया गुनहगारां नू साडे वर्गिया गुनहगारां नू सोने घुट के सीने ला लेना उथे कुल नबियां जदों ना करनी कले रब दे सजन ने हाँ करनी उथे सब नबियां मेरे आका नू अपना सरदार बना लेना उथे कौसर दा एक हौज सी जिते सोना जलवा फिरोज सी जिस जाम कौसर दा पी लेना उन्हों रब ने ते अपना बना लेना। अल्लाह महबूब नाल सच्चा प्यार नसीब फरमाए।